الشيطان الرجيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے کہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 11واں سپارے دا رکوع دوسرا، سورت دا نام سورہ توبہ، سورت دا رکوع 13واں۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین قرآن پاک دے اندر اونا دی جہود طیبہ اونا دے ایمان اسلام اونا دی نماز طہارت اور اونا دے غزوات عبادات دا تذکرہ قرآن پاک دے اندر کتے تفصیلاً اور کتے اختصاراً اللہ نے ذکر خیر فرمایا۔ انہاں دے متعلق یقیناً ہر مومن اور مسلمان دا عقیدہ کہ انہاں اپنیاں نگاہاں نال نبی پاک علیہ السلام دے رخ انور نو تکیا، تو جس نے نبی پاک علیہ السلام نو ایمان دی حالت اندر ویکھیا، پھر ایمان دی حالت اندر موت آ گئی ہے، انہوں صحابی آندے نے اور ایک ہوئی اللہ دے جنت دے حقدار نے، اور جنہیں نبی پاک علیہ السلام دے رخ پاک نو ایمان دی حالت ویکھیا، آپ نے فرمایا جہنم دی آگ او دے تے حرام ہو گئی ہے،
جس طرح صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نو یہ شرف اور اعزاز اور مرتبہ اللہ نے عطا فرمایا، اسی طرح پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی صحابیات یعنی خواتین اندر ساڈا ایمان ہے کہ خواتین چوں بھی ایمان دی حالت اندر جن نے حضور دی زیارت کیتی ہے اللہ نے او دے تے جہنم حرام کر دیتی ہے۔ میں چاہنا آج دے اس خطبہ جمعہ دے اندر ان عظیم صحابیات دا تذکرہ کرا، صحابہ دا تذکرہ ماشاءاللہ تسی سماعت فرماندے رہے ہو۔ میں چاہنا فضائل صحابیات آج دے خطبہ جمعہ دے اندر بیان کرا، کیڑیاں کیڑیاں وہ عظیم خواتین اور صحابیات نے جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے شان، مقام، رفعت، مرتبہ، عظمت عطا فرمائیے۔ ذرا قرآن پاک دے اندر نظر دوڑائیے۔ میں پہلا عرض کیتا ہے کہ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر صحابہ دا تذکرہ، اہل ایمان دا تذکرہ فرمایا، کہتے ہیں نبی پاک علیہ السلام دی صحابیات دا تذکرہ اللہ نے فرمایا، اور صحابیات دے متعلق جتنیاں بھی صحاب مجموعی طور تے نبی علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ النبی یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین، عام مومنہ مسلمان عورتاں واسطے یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ اللہ ذوالجلال اپنے محبوب نو فرما رہا نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام کل ازواج کا اپنیاں کار والیاں نو اپنیاں بیویاں نو آرڈر فرما دیو، و بنات کا تے اپنیاں بیٹیاں نو بھی آرڈر فرما دیو، اگے کیے و نساء المؤمنین عام مومنہ مسلمان عورتانو بھی آرڈر فرما دیو کی یدنین علیہن من جلابیبہن اپنیاں چادرانو اپنیاں چہریاں تے لٹکا لو، یعنی پردہ فرما لو۔ نبی پاک دیاں بیویاں واسطے بھی آرڈر ہے، بیٹیاں واسطے بھی آرڈر ہے، اور پیارے پیغمبر علیہ السلام دی صحابیات واسطے بھی آرڈر ہے، بلکہ قیامت تک دیاں آن والیاں خواتین اسلام واسطے بھی آرڈر ہے کہ اپنے جسم نو کج کے رکھنا، اپنے چہرے دا پردہ کرنا تے چھپا کے رکھنا۔ اور میں قربان جاواں ایک اور موقع تے اللہ ذوالجلال نے مرداں دا جویں تذکرہ فرمایا، نال نال تے برابر برابر اللہ نے عورتاں دا بھی ذکر خیر فرمایا۔ بلکہ ایک موقع تے نا میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال
لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دے می برسا دینا۔ نبی علیہ السلام دیاں ازواج مطہرات بھی اور خواتین بھی، حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، حضرت ماں جی ام سلمہ دی طبیعت ذرا انج دی سی، مردیچ بھی بعد مرد حضرات طبعاً شرمیلے واقعہ ہوندے نے، کوئی مسئلہ پوچھنا ہوئے پاہمیں بڑا عام جا مناسب مسئلہ ہوئے تے پوچھ دیا ذرا چجھک محسوس کر دینے، کچھ لوگ ہوندے نے ذرا کھل کھلا کے گل کر لیندے نے۔ اسی طرح تو انہوں پتہ ہے خواتین اندر بھی عورتاں اندر بھی ایسیاں طبیعتاں ہوندیاں نے، کچھ ذرا زیادہ ضرورت تو زیادہ شرمیلیاں ہوندیاں نے، کچھ ذرا بے باک ہوندیاں نے، گل کرن لگیا زیادہ انہاں نوں کو تردد نہیں محسوس ہوندا۔ حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ماں جی دی طبیعت ذرا انج سی بھئی آپ حضور نال کھل کے گل بھی کر لیا کر دیاں سر۔ اے بیبیاں کٹھیاں ہو کے نا ماں جی دے کول آئیاں کہن لگیاں اللہ دے رسول علیہ السلام نو جا کے آکھو سونیو قرآن پاک وچ جدوں ذکر ہوندا ہے مرداں دا ہی ہوندا ہے، قرآن پاک وچ جدوں ذکر ہوندا ہے مرداں دا ہی ذکر ہوندا ہے، بندیاں دا ہی تذکرہ ہوندا ہے، حضور انج کتے بیبیاں دا ذکر نہیں۔ میں قربان جاواں حضرت ماں جی ام سلمہ حضور علیہ السلام دے کول آئیاں تے آکے عرض کیتی حضور بیبیاں اے گل کر دیاں نے۔ میں قربان جاواں حضور علیہ السلام گفتگو تو فارغ ہوئے، کچھ وقت دے بعد آمینہ دے لال علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا ان المسلمین والمسلمات، برابر برابر دا بیبیاں دا بھی ذکر ہے نال مرداں دا بھی ذکر ہے۔ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں قربان جاواں کہ رب العالمین نے قرآن دے الفاظ ایت جی میں موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نے تے پھلاں دے گلدستے تیار فرما دیتے نے۔ کنیاں خوبیاں دا تذکرہ اللہ نے اس آیہ مبارکہ دے اندر فرمایا ان المسلمین والمسلمات، مسلمان مرد تے مسلمان برابر دا ذکر ہے نا، ان المسلمین والمسلمات، مسلمان مرد تے مسلمان عورتاں، یعنی اللہ دے فرما بردار مرد تے فرما بردار عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومنہ عورتاں، والقانتین والقانتات، اللہ دے فرما بردار مرد تے فرما بردار عورتاں،
والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، والصابرین والصابرات، پریشانی ویلے اوکھے ویلے دکھ ویلے پریشانی ویلے صبر کرن والے مرد، اللہ دی رضا واسطے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، اللہ تو ڈرن والے مرد تے ڈرن والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، والصائمین والصائمات، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات، اپنی عزت دی اپنی شرمگاہ دی حفاظت کرن والے مرد تے حفاظت کرن والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ خدا دی قسم ہے اگر اینو تھوڑا جیا گہرائی وچ جا کے ویکھیا جائے نا تے اس ایک ایت وچ اللہ نے سارا اسلام ہی پورا کر چھڑیا ہے۔ ایک ایت وچ پورا اسلام، پوری شریعت، پورا قرآن و حدیث دے مسائل اللہ ذوالجلال نے جمع فرما دیتے نے۔ اس ایک ایت نو سمجھ کے بندہ اے دیتے عمل کر لے، میرا ایمان ہے اللہ دے جنت دا حقدار بن جائے۔ والحافظین فروجہم والحافظات، اپنی عزت دی شرمگاہ دی حفاظت کرنے والے مرد تے عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ دا ذکر بہتا کثرت نہ کرنے والے مرد تے اللہ دا ذکر زیادہ کرنے والیاں عورتاں۔ میں تاں آکھیا کہ سارا اسلام اللہ نے اے دے تے جمع کر دیتا ہے، کیوں؟ اے دے آخر تے اللہ فرمان دے نے اعد اللہ لہم، جیڑے مرد تے عورتاں اے کم کر لیں گے نا، اعد اللہ لہم، اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما۔ انہاں مرداں تے عورتاں واسطے رب العالمین نے اجر عظیم تے اپنی بخشش تیار کر دیتی ہے، تے جیڑا بخشیا گیا او جنت دا حقدار بن گیا، جیڑا بخشیا گیا او جہنم تو چھٹکارا پا گیا، جیڑا بخشیا گیا او اللہ دی رحمت دا حقدار بن گیا۔ دعا کرو اے ساریاں خوبیاں اللہ ساڈے چ بھی پیدا فرما چھے، مرداں دا ذکر تے عورتاں دا ذکر۔ صحابہ بھی مرداں دے اندر شامل نے، قسمت دی گل لے انہاں زمانہ مصطفیٰ دا پہلے۔ کئی لوگ اگرچہ اپنی محبت عقیدت نہ آندے نے، کاش کہ سانو بھی کتے مصطفیٰ دا زمانہ نصیب ہو جاندہ، ہے تے بڑی خوش قسمتی اور خوش نصیبی ہے، لیکن میں کہا کرنا ساڑھے ارگا ایمان ایڈا کمزور تے ایڈا ماڑا تے اے رب بھی جاندہ ہے کہ بہتری کی دے ویچے جے او زمانہ پا لیں دے، پتہ نہیں صدیق دا ساتھی ہونا سی کہ ابو جال دا ساتھی ہو جانا سی۔ یہ تے مالک دا شکر ہے جس حال دے اندر رب العالمین نے سانو رکھیا تے پیدا فرمایا، بس اے دعا کرنی چاہی دیئے اللہ اپنے محبوب دی سچی غلامی نصیب فرما دے۔ اللہ اس دور مرد تے رہ گا مرد، عورتانو اللہ ذوالجلال نے بڑے حوصلے، بڑیاں جرتاں، بڑیاں ہمتاں عطا فرمائیاں نے۔ سبحان اللہ، کائنات دے امام علیہ السلام دی صحابیات، انہاں دے فضائل
اونا دے مناقب، اونا دے محاسن اللہ ذوالجلال نے بڑے بڑے حوصلے عطا فرمائے نے۔ پتہ جنا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی جدو احد میدان دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے بارے ایک خبر معروف ہو گئی، شیطان نے افواہاں پھیلا دیتیاں، کہنے لگا کہ محمد نو معاذ اللہ ثم معاذ اللہ آپ نو شہید کر دیتا گیا۔ صحابہ اپنی جگہ پریشانیاں نے، پیارے پیغمبر علیہ السلام دی قیادت دے اندر دشمن نہ لڑن والے صحابہ اپنی جگہ پریشان نے۔ خبراں مدینہ پاک تک بھی پہنچیاں نے، کاموں کے والیو مرد تے مرد رہ گا۔ اللہ نے عورتاں نو کڈے حوصلے عطا فرمائے نے۔ مدینہ پاک تک اطلاع پہنچیاں نے کہ نبی پاک علیہ السلام شہادت پا گئے۔ تو انہوں پتہ ہے احد دا میدان تے مدینہ پاک زیادہ تو زیادہ جڑے حاجی حج کر کے آئے انہوں پتہ ہے یا عمرہ کر کے آئے نے، ویسے مسجد نبوی دے باب ملک فہد جیڑا او دے کھڑے ہوئیے، یعنی مسجد چو باہر نکلیے تے سامنے احد پہاڑ نظر ہوندہ ہے، یعنی اچھا پہاڑ ہے، بلند اور اونچی چیز دوروں بھی نظر ہوندی، اور اے احد و خوش نصیب پہاڑ ہے کہ جدے بارے نبی علیہ السلام نے فرمایا سی احد ساڈے نال محبت کر دے تے اسی احد پہاڑ نال محبت کرنے ہاں۔ حضور علیہ السلام دا جدوں دل کردہ نا کتے ذرا پھرن ٹورن واسطے تے حضور احد پہاڑ تے تشریف لے جائے۔ واہ احد تیری قسمت دے کیا کہنے، تیرے نصیبے تے تیرے مقدر دے کیا کہنے کہ جدے بارے خود نبی پاک فرما رہے نے احد ساڈے نال محبت کردہ تے اسی احد پہاڑ نال محبت کرنے۔ یعنی مدینہ پاک تو جے سدھا جائیے تے زیادہ تو زیادہ کو 8-10 کلومیٹر دا فاصلہ بندہ ہے، تو بڑی جلدی خبر بے شک زیادہ آلات ٹیلی فون دے یا اس قسم دے اودو نہیں سن، لیکن اینے فاصلے تو خبراں بہت جلد شہروں تک پہنچ سکدیاں نے۔ مدینہ پاک تک خبر پہنچی کہ آمنہ دے لال علیہ السلام نو شہید کر دیتا گیا، آپ شہادت دا منصب پا چکے۔ ایک بی بی مدینہ پاک چو نکلے کہ میں نبی پاک علیہ السلام دے بارے آگاہی حاصل کراں، یا میں جا کے جننے جوگی ہے وہاں دشمن دا جا کے مقابلہ اونا دا جا کے کلا کما کراں۔ اے بی بی آ رہی ہے تے نال پوچھ دی آ رہی ہے مینوں دسو آمنہ دے لال دا کی حال ہے؟ دسن والیاں دسیا اطلاعاں دیتیاں، بی بی آقا تے بالکل سلامت نے، الحمدللہ تیرے بھائی شہید ہو گئے نے، انا للہ پڑھیا تے اگے گزر جان دیئے، پوچھ دی جا رہی ہے مینوں آقا علیہ السلام دے بارے دسو، نبی پاک دا کی حال ہے؟ بی بی آقا تے بالکل سلامت نے، تیرا خامن شہید ہو گیا۔ آمنہ دے لال علیہ السلام دا پوچھ دیا، لوگ خبراں دے رہنے بی بی تیرا خامن شہید ہو گیا۔ ہائے ایک ہلکی جئی آواز نکلی، انا للہ دیاں صداواں بلند ہویاں، اگے بڑھ دی جا رہی ہے۔ لوگوں میں اپنے خامن دے بارے نہیں پوچھیا، میں اپنے بیٹیاں دے بارے نہیں پوچھیا، میں اپنے شوہر دے بارے نہیں پوچھیا، میں اپنے باپ دے بارے سوال نہیں کر رہے، میں نو اے دسو آمنہ دے لال دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم؟ بی بی آقا تے بالکل سلامت نے۔ اینج صحابہ دے مجمع چو گسر دی جا رہی ہے تے سامنے محبوب خدا
خدا علیہ السلام دی زیارت کر دیے آپ دے چہرہ پاک تے نظروں پیاں تے عرض کر دیے محبوب سونیوں پائی شہید ہو گئے نے ویر شہید ہو گئے نے بیٹے شہید ہو گئے نے باپ شہید ہو گیا خامن شہید ہو گیا ارے اللہ دے پیارے نبی جی غم سارے اپنی جگہ نے غم سارے اپنی اپنی جگہ اہمیت دے حامل نے اور سونیوں کل مصیبت بعد کا جلالو محبوب سونیوں تواڈا چہرہ تک لیا تے سارے دکھ دور ہو گئے نے محبوب تواڈا رخ انور تکیا تے سارے غم غلط ہو گئے نے خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی خبر شہادت پاک نبی دی تے سنیا جس دم مائی لک بن پٹکا ہاتھ ڈنگوری او بدلا لین سی آئی کسے کے آمائی بچڑے تیرے کسے کے آمائی بچڑے تیرے تے انہاں شہادت پائی کہن لگی الحمدللہ کہن لگی الحمدللہ اے ہوئے فضل الہی او کیسی کڑی مبارک ایسی او کیسی میں تے خوش نصیباں میں تے قسمتاں تے نصیباں والیاں او کیسی کڑی مبارک ایسی میں جس دے اندر جائے اللہ دیتے تے میں چا پالے آج کام نبی دے آئے میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ دی بڑی عظمت صحابیات نے نظر دوڑائیے تاریخ دیکھئے حضرت ام قیس رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دی بڑی عظیم صحابیہ نے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ محترمہ نے حضور علیہ السلام دا زمانہ ملنا حضور دی ملاقات ملنا بڑی خوش بختی تے خوش نصیبی دی علامت ہے حضرت ام قیس رضی اللہ تعالی چھوٹا جا انہاں دا بیٹا فوت ہو گیا غم اولاد چھوٹی ہوئے تے پامیں بڑی ہوئے ماپیاں واسطے غم برابر دے ہوندے نے سیانے آندے نے پتر تے جم دے ہی شیر ہوندے نے بیٹا فوت ہو گیا غم دی شدت ہے تے جدو اس بچے نو بیبیاں غسل دین لگیا نا تے ماں کول بیٹھی ام قیس کول بیٹھی آنے تے جیڑی بی بی بچے نو غسل دین لگی ہے ام قیس کی آندی ہے نہیں بہتے ٹھنڈے پانی نالے نو غسل نہ دیویں کتے منڈے نو ماری نہ چھڑی غم پریشانی دے تے اے میں بے تیانی تھی منہ الفاظ نکل گیا ٹھنڈے پانی نال نوان لگی ہیں
کتے میرے پتر نو مار ہی نہ چھڑی۔ حضرت عکاشہ نبی پاک علیہ السلام دے کول گئے تے جا کے بیٹھیا نا اینج اپنی بہن دا قصہ نبی پاک علیہ السلام نو سنایا۔ عرض کر دینے سونیو اینج قیس میری ہمشیرہ اے بیٹھیاں جدوں عورتاں بچے نو غسل دین لگیاں تے کہن لگی ٹھنڈے پانی نہ غسل نہ دیا دے کتے میرے بیٹے نو مار ہی نہ چھڑیا دے۔ تے نبی پاک علیہ السلام نے تبسم فرمایا، آپ نے مسکراہٹ اپنے چہرے تے لے آندے تے آپ فرماندے نے ہن نبی پاک علیہ السلام نے ایکو گل وچ دو چیزاں بیان فرما دیتیاں نے، ایک تے آپ نے تعجب دا اظہار فرمایا تے دوسری دعا کر دیتی۔ آپ فرماندے نے قیس دی اللہ عمر لمبی کرے، اللہ قیس دی عمر لمبی کرے۔ ایک کیویں دی نے گل کر چھڑی ہے، یعنی نبی پاک علیہ السلام نے تعجب دا اظہار فرمایا۔ حضرت عکاشہ فرماندے نے نبی پاک دی زبان نبوت تو اے جڑے الفاظ نکلے نے نا کہ قیس دی اللہ عمر لمبی کرے، آندے نے حضور دی دعا دی برکت دا نتیجہ سے ایڈی لمبی عمر میں مدینے چ کسے عورت دی ویکھی نہیں۔ ایڈی لمبی عمر اللہ ذوالجلال نے قیس نو عطا فرمائے، اور نبی پاک علیہ السلام دیاں صحابیہ جنہاں نو رب العالمین نے بڑیاں عزتاں بڑیاں عظمتاں نال مالا مال فرمایا۔ میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر علیہ السلام دی صحابیہ آپ نے حضور علیہ السلام جدوں صحابہ دی تربیت فرماندے نال صحابیات دی الگ علیحدہ کسے موقع تے جا کے تربیت فرماندے، حضور بعض اوقات الگ جا کے عورتاں نو خطبہ ارشاد فرمایا کر دے، کیونکہ رب العالمین نے نا قرآن پاک دی اندر برابر دا ذکر فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات، ایک ایک لفظ دی تصویر جویں صحابہ نے بن کے دکھائیے ایویں نبی پاک دی صحابیات نے بھی بن کے دکھائیے۔ حضرت شریک رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دی صحابیہ نے بڑی مخلص ترین صحابیہ نے مکے چ رہندیاں سن، اسلام دی دولت اللہ نے مالا مال فرما دیتا ہے، خفیہ طور تے لوکانو یعنی عورتانو اندر کھاتے جا کے اسلام دی دعوت دین دیاں، اسلام دا پیغام سنا دیاں، اللہ دا قرآن سکھلان دیاں، نبی پاک علیہ السلام دے فرامین احادیث تو آگاہ کر دیاں۔ مکے والیاں نے محسوس کیتا کہ باز نہیں آ رہی، انہوں نے ایک پروگرام دے تحت منصوبے دے تحت انہوں نے گرفتار کیتا، اور انہوں دی سیرت دے حوالے نہ بہت سارے واقعات موجود نے۔ بعض آندے نے کہ خود ہجرت کر کے جا رہی ہیں سن، اور بعض نے بیان کیتا ہے کہ مکے والیاں نے آپ نو گرفتار کیتا، 3 دن تک بھکھیاں پیاسیاں رکھیا، نہ کھان نو دیتا نہ پین نو دیتا۔ کہنے لگے شریک محمد نو چھڑ دے صلی اللہ علیہ وسلم، فرمایا جان جا سکدی ہے ایمان جا سکدا۔ 3 دن بھکھیاں پیاسیاں رکھ کے نہ کچھ لوگ
انہاں نو اونٹ تے سوار کیتا اور فرماندیاں نے اونٹ بھی ایسا حالاں اونٹ تے سواری کرن واسطے کوئی پلان کوئی کچاوا پہلا رکھیا جاندا ہے تاکہ سفر آرام دہ ہو جائے، بغیر پلان دے بغیر کچاوے دے۔ فرماندیاں نے مینوں اونٹ تے بٹھایا گیا، کچھ لوگ لے کے جا رہے نے تے اینا تشدد میرے تے کر دے، تشدد دا انداز کیے۔ فرماندیاں نے راہ جاندیاں گرمی دی شدت ہوندی، آپ چھاویں بہ جاندے، جتھے کتے دوپہر ویلے ذرا آرام کرنا ہوندا سستانا ہوندا، آپ چھاویں درختاں دے چھاویں بہ جاندے یا اپنے خیمے نصب کر لیندے تے میرے ہاتھ پیر بن کے مینوں دھوپے سٹ دیندے، میرے ہاتھ پیر بن کے مینوں دھوپے سٹ دیندے۔ اللہ اللہ نہ کھانو دے رہنے نہ پینو دے رہنے، 3 دن دی تے میں اگے بھوکھی پیاسی سا، عجیب اللہ نے میری مدد فرمائی ہے۔ میں قربان جاواں اور سونےو ایک گل کاموں کی والیو ذہن اندر بیٹھا لو، کدی رب دا بن کے تے ویکھ اللہ کیویں اپنیاں رحمتاں دیاں بارشاں نازل فرما دیں گے، باندے صحیح کدی اپنے مالک دا۔ حضرت ام شریک فرماندیاں نے میں سفر دے اندر آپ لوگ درختاں دی چھاویں جا کے تے دوپہر ویلے آرام کر دینے، میرے ہاتھ پیر بن کے تے مینوں دھوپے سٹ دیندے نے، کہن لگے یا محمد نو چھڈ دے صلی اللہ علیہ وسلم تے یا انجی اسی تینوں اذیتاں دے دے کے ختم کر چھڑاں گے۔ فرماندیاں نے ایک دن عجیب ہی معاملہ ہویا، میں نو اینا دھوپے سٹیا ہویا، آپ چھاویں آرام کر دینے پیا تے میں نا بے سود ہو کے جی میں بندہ پیا ہوندا، مینوں اپنے آپ دی بھی ہوش نہیں، بے سود ہو کے لیٹیاں تے میں انج سیدھے لیٹیاں، اچانک میں محسوس کیتا کہ جی میں میرے سینے تے کسے چیز دا بوجھ ہوندا۔ فرماندیاں نے میں جدوں اس بوجھ نو ویکھن لگے اینجا ہاتھ لایا تے پانی دا ڈول بھریا ہویا، تو رب دا بنتے سے فرماندیاں نے پانی دا ڈول بھریا سے، میں پھڑ کے پیاس تے لگی سی، میں پھڑ کے منہ نہ لا لیا، پانی پیتا تے اچانک ڈول میرے ہتھوں چھٹ گیا، جی میں اچھی جگہ تو جو کوئی برتن یا ڈول نیچے لٹکایا ہوئے تے نیچے بیٹھا یا لیٹیا بندہ انہوں پھڑ لیا، پیتا۔ فرماندیاں نے ڈول ذرا اچھا ہو گیا، یعنی میرے ہتھوں نکل گیا، دوسری دفعہ پھر میرے سینے دے قریب آیا، تیسری دفعہ پھر میرے سینے دے قریب آیا، میں راج راج کے پانی پی لیا تے جیڑا کو پانی بچیا چونکہ گرمی دی شدت سی، میں او پانی اپنے کپڑیاں تے انڈے لیا کہ چلو گرمی دی شدت تے ختم ہوئے۔ او جیڑے قافلے والے سن اٹھے نا منا مینوں ویکھیا، کہن لگے تو بڑی عجیب عورت ہے، ساڈے پانڈیاں تو ساڈیاں مشکاں سو ساڈے برتناں چو تو چوری پانی پی لیا، نالے اپنے کپڑیاں تے بہا لیا۔ فرمان لگیاں توانوں ایویں بھلیکھا لگا، میں تے تواڈے برتناں دے قریب بھی نہیں گئے، میں تے تواڈیاں مشکاں نو ہاتھ بھی نہیں لایا۔ انہاں آکھیا لا مسئلہ ہونے حل ہو جاندا ہے، پتہ نہیں والا لگ جانا۔ انہاں اپنے برتن چیک کیتے، انہاں اپنیاں مشکاں چیک کیتیاں، انہاں دے برتن تے انہاں دیاں مشکاں اونج دے اونجی بھرے نے تے بی بی ام شریک نے سارا قصہ بیان کیتا۔ مینوں اللہ ذوالجلال دی قسم ہے، جے طبیعت اندر اخلاص ہوئے، اللہ دی رضا شامل حال ہوئے تے رب العالمین اس خلوص دا مول پا دیندے نے۔ او جڑے پھڑ کے لئی جاندے سن دھوپے بن کے سٹ دیا کر دے سن تے بی بی نو اذیتاں تے دکھ دیا کر دے سن۔ او کہن لگے بی بی جے تے اے
گل صحیح ہے تے نظر بھی آن دیا صحیح ہے، ساڑے برتن بھی بھرے نے، ساڑیاں مشکاں بھی بھریاں نے، ایدہ مطلب ہے جیڑا تیرا مذہب تے دین ہے وہ ساڑے دین نالوں سچا ہے۔ تے سارے ساتھی قافلے والے آندے نے اشہد اللہ الہ، پڑھ لو لا الہ، سارے قافلے والے کلمہ پڑھ دینے تے نبی دے غلام بن جاندے نے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دی صحابیات دیاں زندگیاں تے نظر دوڑائیے، یہ تے شریک نے نا نبی پاک علیہ السلام آپ دی صحابیہ حضرت سلیم رضی اللہ تعالی سلیم نبی علیہ السلام دی برادری چوں یعنی دوروں نانکیاں والوں آپ دی خالہ محترمہ بھی لگ دیاں سن، اور اے سلیم نے رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام جدو مکہ پاک چو ہجرت فرما کے مدینہ پاک آئے نا، انصار جڑے سن ہونا حضور نال بڑی محبت فرمائی، صحابہ نال حضور نال اپنے مال، اپنے مکان، اپنیاں جائیداداں، اپنے باغ سب کچھ صحابہ واسطے نبی پاک واسطے وقف کر رہے ہیں۔ سلیم انہاں دا پہلا شوہر فوت ہو چکیا سی، بچہ جے چھوٹا سی، حضرت انس انہاں دا نام ہے، جڑے بعد دے اندر خادم رسول بھی مشہور ہوئے نے رضی اللہ تعالی عنہ، اے چھوٹے سن۔ سلیم نے اگے دوسرا نکاح نہیں کیتا، فرمان لگیاں جب تک میرا بچہ چلن پھرن دے قابل نہ ہو جائے، یعنی کوئی سیانہ نہ ہو جائے، انی دیر تک میں اگے نکاح نہیں کر رہا۔ ماما دی خواتین دی سوچ دیئے مدینہ پاک نبی علیہ السلام جدو ہجرت فرما کے تشریف لے آئے تے ایخوئی حضرت سلیم اپنے بیٹے انس نو، چھوٹی جی عمر سی 7-8 سال حضرت انس دی، لے کے آئیاں تے آ کے عرض کر دیا نے سونیو، کسے نے کوئی محبت کی تھی، کسے نے کوئی کی تھی، محبوب میرا دل کر دے میرے ایس پتر نو تسی اپنا خادم بنا لو۔ حضور میرا دل کر دے میرے ایس بیٹے نو تسی اپنا خادم بنا لو، اور حضور نے بھی قبول فرما لے۔ کچھ ہن تو کچھ عرصہ پہلے تک ساڑھے بزرگ اسلاف جڑے سن نا پرانے، انہاں دی یہ سوچ ہوندی سی شاید ایسے سنت نو سامنے رکھ کے کہ علاقے دی کوئی معروف شخصیت ہے، معروف عالم دین ہے، بزرگ عالم دین ہے، تے اپنے بچے نو انہاں دے کول چھڑ دے، انہاں کو ریا کر۔ کئی لوگ سناندے نے حضرت حافظ عبدالغفور ہنجا والی والے رحمت اللہ علیہ، حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے چچا محترم، لوگ بچے آنو لے آ کے انہاں کول چھڑ دے، پتر انہاں دی خدمت کر، اللہ عزت دے دے وے، نالے معاشرے چ رہن دا ول آ جائے گا، تربیت اچھی ہوئے گی۔ حضرت انس نو نبی پاک نے قبول فرما لیا، او دی قسمت دے کیا کہنے، جنوں خدمت واسطے مصطفیٰ قبول فرما لیا۔ عرض کر دیا نے سونیو میرے کو ہورتے شہ کوئی نہیں، اے میرا بیٹا ہے تے قبول فرما لو، انہوں اپنا خادم بنا لو۔ حضور نے خادم بنا لیا جناب انس نو رضی اللہ تعالی عنہ۔ حضرت سلیم نو جناب ابو طلحہ نے پیغام نکاح پہ جیا کہ میں
تہاڈے نکاح کرنا چاہنا. ماں جی فرمان لگیاں ابو طلحہ تینوں پتہ نہیں میں مسلمان ہاں, حضور دا کلمہ پڑھیا, نبی دی صحابیہ واں, تے تو کافر ہے. تے کافر دے نکاح چ مومنہ عورت آ سکدی اے شریعت مصطفیٰ. تے تیرا میرا تے بھابی نہیں, جوڑ ہی کوئی نہیں, تو کافر ہے میں مسلمان ہاں. ہاں البتہ ایک گل سن لے, اگر تو مسلمان ہو جائے تے میں وعدہ کرنی ہاں نکاح بھی کر لاں گی, تے اگلی گل تیرے کولو حق مہر نہیں منگاں گی, تیرے اسلام نو اپنا حق مہر بنا لوں. سبحان اللہ. حق مہر دی بڑی اہمیت ہے نکاح دے موقع تے. ساڈے ایتھے ماشاءاللہ شادی ہون لگی ہے منڈے دی, اینے ہزار ہون تے خیر لکھاں تے گل پہنچ گئی, اینے کنجرانو دے دیو, اینے پنڈانو دے دیو, اینے ڈومانو دے دیو, اینے پیسے فلانو دے دیو, اینے فلانے نو دے دیو, تے حق مہر دی باری. حق مہر کنے جی شریعتی حق مہر کنے 32 روپے. شریعتی حق مہر جی 32 روپے. پتہ نہیں شریعت بنا کتھوں لئی ہے, کوئی شریعت نہیں 32 روپے والی. نبی علیہ السلام نے فرمایا بچے دی دھلا دی جنی طاقت ہے او دی طاقت دے مطابق عورت نو حق ادا کرنا چاہیے, مہر ادا کرنا چاہیے. ایتھے لکھاں روپے کنجراں ڈوماں تے خرچ ہو جاندے نے, تے حق مہر دی واری آئے جیڑی اصل ضرورت ہے تے جیڑا عورت دا حق ہے, حق مہر دی واری آئے. جی او ماشاءاللہ جی شریعتی حق مہر جی 32 روپے. کوئی شریعتی 32 روپے حق مہر نہیں. حق مہر خامن دی طاقت دے مطابق ایک نوجوان بچہ اگر لکھ روپیہ مہینے دا کماندا ہے تے انہوں آکھو بھی تو حق مہر 10 لاکھ دے, دین جوگا ہے؟ کیوں جی دین جوگا ہے نہیں, اے بھی زیادتی. ایک بچہ نوجوان ہے وہ 10 لاکھ روپیہ کماندا ہے تے نکاح دے موقع تے حق مہر دین دی واری ہے تے 32 روپے. اے بھی عورت نہ زیادتی ہے. مینوں یاد آیا جماعت دے بڑے عظیم بزرگ مولانا محمد عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ, اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. فرمایا کردے سن میں ایک نکاح پڑھان ٹر گیا تے بڑی بھاری سامی, میں انہوں پوچھا بھی حق مہر, انہاں کہا جی شریعتی حق مہر 32 روپے. اور مولانا بڑی مزاحیہ طبیعت دے مالک سن جڑے لوگ انہوں نے جان دے نے. اے اودوں دی گل ہے ہون دی گل نہیں. فرمان لگے میں انہوں نے ہس کے آکھیا انج کرو مہنگائی بڑی ہے, کڑی نو کلو کریلیاں دا لے دیو, نالے ڈنگ دی روٹی ہو جائے گی, نالے حق مہر ادا ہو جائے گا. ہون وہ دور بھی 32 والا بھی نہیں رہ گیا. ہون تے دعا کرو بس اللہ ساڈے حال تے رحم فرما دے. غریب بل چکی پھر دے نے, ساڑ دیو جلا دیو, یونٹ بڑے پہ آ گئے نے, بل بڑے آ گئے نے. ساڑی بد قسمتی تے ساڑی بد بختی ہے کہ ہر آن والا اپنیاں تجوریاں پھر کے او تیر ہوندے نے, تے جیڑا نواں ہوندا وہ آندا قوم نو قربانی دینی چاہیے دی. ہن کو کسر رہ گئی جے قربانی لین والی قوم کولو. لیکن ایک گل ایتھے بھی نبی علیہ السلام نے فرمایا سی جویں دے تواڈے اعمال ہون گے اوویں دے تواڈے حکمران ہون گے. ساڈیاں اپنیاں کیتیاں ساڈے اگے آن ڈیاں نے. دعا کرو اللہ ملک تے ملک دی عوام تے اپنی رحمت دا خاص نزول فرما. فرمان لگیا میں حق مہر پیسے نہیں منگاں گی, تیرے اسلام نو اپنا حق مہر بنا لاں گی. کچھ عرصے بعد حضرت ابو طلحہ مسلمان ہو گئے رضی اللہ تعالی عنہ. اس نکاح دے لالچ نہیں, کچھ عرصہ بعد فرمان لگے میں پوری طرح تحقیق کر چکا کہ محمد واقعی اللہ دے رسول نے صلی اللہ
علیہ وسلم مسلمان ہو گیا، نکاح بھی ہو گیا، اور واقعی مہدی نے آپ دے اسلام نو اپنا حق مہر بنا لیا ہے۔ او جناب ماجی ام سلیم رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے مومنہ دیاں ماما لیٹیاں نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما۔ پیارے پیغمبر علیہ السلام دی صحابیہ محترمہ حضرت ماجی ام سلیم رضی اللہ تعالی عنہا، انہاں دے متعلق میں پہلا دسیا نا، حضور علیہ السلام بی بی ام سلیم دے گھر تشریف لے جایا کر دے، چونکہ رشتے وچوں آپ دی خالہ محترمہ بھی لگ دیاں سن۔ حضور علیہ السلام ام سلیم دے گھر تشریف لے گیا، قربان جاواں تے اے نا چمڑے دا ایک بستر اینا بنایا سی حضور واسطے، پیارے پیغمبر علیہ السلام تشریف لے جاندے۔ بلکہ میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا، انہاں دے گھر ایک مشک سی پانی والی، پانی دی بھری مشک، بعض اوقات برتن چ پانی پا کے بندہ پانی پیندا ہے یا کسے ویلے منہ لا کے بھی پی لیندا ہے۔ ام سلیم دے گھر جڑا مشکیزہ سی نا پانی والا، نبی علیہ السلام نو پیاس لگی تے آپ نے مشکیزے نال منہ لا کے پانی پیتا، تے ام سلیم نے اس مشکیزے دا منہ کٹ کے برکت واسطے اپنے کول ہی رکھ لیا ہے کہ اینو نبی پاک دے لب مبارک لگے نے۔ ام سلیم نے بستر بنایا نبی پاک علیہ السلام واسطے، آپ دوپہر دی گرمی ویلے آپ تشریف فرمانے لیٹے نے، تے حضور دے جسم مبارک تو پسینے دے موتی قطرے بن بن کے بکھر دینے بے، حضور لیٹے نے۔ ام سلیم نو کی سجی، ام سلیم اٹھی تے جلدی نہ ایک نکی جی شیشی لے گئے، حضور علیہ السلام دے لاگے بہ گئے، تے نبی پاک علیہ السلام چمڑا چکے پسینہ جذب نہیں کر رہا، حضور علیہ السلام دے جسم تو پسینہ ڈگ دا تے اے انگلی نال پسینہ چک چک کے شیشی وچ پا رہی ہے، پسینہ چک چک کے جمع کر کر کے تھوڑا تھوڑا انگلا نال جویں خوشبو بندہ اکٹھی کردا ہے، انج انگلا نال اکٹھی کر کے اس شیشی دے اندر بند کر دیے بے۔ نبی پاک علیہ السلام دی اچانک آنکھ کھلی، جاگ آئے، کائنات دے امام نے ویکھیا تے نبی مسکرا پے، حضور پاک نے ویکھیا تے نبی پاک علیہ السلام مسکرا پے۔ اور پتہ دے حضور علیہ السلام دا مسکرانا سبحان اللہ۔ اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کی تھی، آندھا میں صدقے نورانی دند نے، میں صدقے نورانی دند نے، جی میں موتی ڈبی وچ بند نے، میں صدقے نورانی دند نے، جی میں موتی ڈبی وچ بند نے، اندر ہی اندر دم کدے، اندر ہی اندر دم کدے، جی میں موتی وانگوں چمک دے، اندر ہی اندر دم کدے، جی میں موتی وانگوں چمک دے، ہیٹھو اتے دوویں پالیاں، یعنی لائنا ہیٹھو اتے دوویں پالیاں، اے پالن ہارے پالیاں، ہیٹھو اتے دوویں پالیاں، جی میں پالن ہارے پالیاں، کہ میں پالیاں دو پھب دیاں، نوری شعاواں وجدیاں، کہ میں پالیاں دو پھب دیاں، نوری شعاواں وجدیاں۔ اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی وچ مسکراہٹ خلق سی، وچ مسکراہٹ خلق سی، جنہیں مولے آساب ملک سی، وچ مسکراہٹ خلق سی، جنہیں
مولے سب ملک سی. اور کیسی پیاری گل کر دینے کھڑ کھڑ نہ کہہ کے لام دے. حضور دی تبسم تبسم والی طبیعت کھڑ کھڑ نہ کہہ کے لام دے. بس ذرا کوئی مسکرام دے. جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا. جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام نے تبسم تبسم فرمایا. آپ فرماندے نے ام سلیم کی کرنی ہے بھئی؟ عرض کر دیا نے سونےو تو آڈا پسینہ میں جمع کر کے رکھ رہی ہاں. لوکی شادیاں خوشیاں دے خوشبوواں لگان دینے اسی تو آڈا پسینہ لگاوانگے. خوشبو اندر تو آڈا پسینہ مکس کر کے اپنی خوشبو نو اچھا تے آلہ تے ودیا بنا لوانگے. یعنی پیغمبر علیہ السلام آپ دے صحابی انہاں نو بھی اللہ نے مرتبہ تے منصب عطا فرمایا. اور حضور علیہ السلام دی صحابیات جنہاں نو رب العالمین نے اے شرف تے اعزاز عطا فرمایا کہ انہاں حضور علیہ السلام دی زیارتاں کیتیاں اللہ کولوں اعلیٰ مرتبے تے منصب تے درجے پائے. اللہ منو تے توانو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم و صدق